تے آج دے انہاں سکولی گدڑا نے اور انگریزی گدڑا نے انہاں کی پتا کہ اللہ دا قرآن کی انداوے مصطفیٰ دا فرمان کی انداوے پیر باہو دی زبانی سمجھا دینا بولو سبحان اللہ پیر باہو فرمان دا یار زکانا مل سیتنو تنو یار زکانا مل سیتنو جس دی بازی لائے ہاں جی سر دی بازی لانے پہنی ہے تانے برداشت کرنے پہنے میرے برداشت کرنے پہنے کن دی خاطر اس یار دی خاطر جن دی خاطر حضرت ابراہیم علیہ السلام تانے بھی برداشت کرنے رہنے میرے بھی برداشت کرنے رہنے جدو اد رب العالمین دی ذات دی خاطر رب دے پیارے خلیل نے قربانیاں دی دیا رہے رب قرآن اچھ فرمان داوے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا رب فرمان داوے او کائنات والے سن لو میں اپنے یار ابراہیم نے اپنا خلیل دے دوست بنا لیا وہی گل پیر باہو کر رہا ہے یار زکانا مل سیتنو جس دی بازی لائے عشق اللہ دے وچ ہو مستانہ پیر باہو نبی ہوئی درست دعوے کہ جویں انہوں نے یہودیاں نے نصرانیاں نے بتاں نو خدا سمجھدے سن اگنی پوجا کردے سن چاند نو خدا سمجھدے سن سورج نو خدا سمجھدے سن اور چاند نو خدا سمجھدے سن ستاریاں دی پوجا کردے سن انہاں دی پرستش نہیں کردی نہ ہندوؤں دے وانگو خندریاں دے وانگو غیر مسلمان دے وانگو بلکہ ایک رب العالمین دی وحدانیت کا اقرار کرنا وے جنہوں وحدہ اللہ شریک اللہ کیا جاتا وے جس کا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر نہ افعال دے اندر وہ یکتا ہے اس کا کوئی ہمسر نہیں وہ اکیلا ہے پیر باہو فرماتا ہے عشق اللہ دے وچ ہو مستانہ صدا اللہ نال تصور اسم اللہ دے دم میں قید لگائے ہم دے قید کی مطلب ہے یہ مطلب ہے اللہ دا قرآن بیان کردہ ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ اللہ دا قرآن بیان فرماتا ہے میرا حبیب جو توانو دے دے وہ لے لیا جے وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا اور جس چیز تو روک دے وے فَانْتَهُوا روکتے تو رک بجا صدقے جاوہ میرے ملت دے نوجوانا تو جو فرمانا قید مطلب یہ ہوئی ہے کہ اپنے نفس نو اپنے قابو دے وچ رکھنا وے قید دے وچ رکھنا وے اس نفس دے پیچھے نہیں چلنا بلکہ اس رب العالمین دے پیچھے چلنا وے جڑا رب اس کائنات دا عالم والا
کے جاوا قربان جاوا آپ فرما دے نے ساتھی نال جازا تیر لیا دے باہو نام صدا جدو میں مکا دے میں اپنے نو ختم کر دے اپنے نفس کو مار دے پھر باپ فرما دے مرم جھلک کے مر گیا باہو تا مطلب نو پایا ہو ایک ہی مطلب ہے آپ فرما دے اپنی جڑیاں نفسانی خواہشات انہاں نو مار دیتا وے اللہ رسول دے حکمت عمل کیتا وے پھر کھلتے ہیں راز غلاموں پر اسرار شہر شاہی پھر جب اس مقام دے اللہ دا ولی پہنچنا وے اللہ دا فقیر پہنچنا وے باہو سلطان پہنچنا وے خواجہ میری پہنچنا وے مہر علی پہنچنا وے شیر ربانی پہنچنا وے پھر اینا فقیران دی زبان کون دی کنجی بن جاتی ہے پھر اس زبان دے نال کہی دینے کون ہو جا فوری ہو جا کدوں جدو اپنی میں ختم کیتے جاوے اللہ دے قرآن تے عمل کیتا جاوے مصطفیٰ دے سونے فرمان تے عمل کیتا جاوے پھر اس فقیر دی زبان کون دی کنجی بن جاندی ہے جو آنکھیں ہو جاتا ہے دوستانے گرامی جنہوں آنکھی یاد قرآن دی تلاوت کریا کر اللہ دے قرآن دے حکمت عمل کریا کر مصطفیٰ کریم دے نقش قدم دے چلا کر جس چیز تو حضور علیہ السلام نے منع فرمایا ہے اس چیز تو روک دیا کر اور جس کا حکم فرمایا ہے وہ کر لیا کر یہ گوا کہ نئی چیز یہ شدی نماز پڑھنے سانوں کی لگی اسی تک پہنچ گئے یہ سمجھیا جے واقعی پہنچ گیا ہوئے جہنم میں پہنچ گیا ہوئے جڑا ولی ہوئے گا اللہ کا پیارا ہوئے گا اس دی ساریاں تو وڈی نشانی ہے داتا علی حجویری سرکار فرما دے آپ فرما دے علی استقامت فوق الکرامت فرمایا مدینے دے تاجدار دی شریعت تے قائم رہنا فرمایا ولی دی ساریاں تو وڈی کرامت فرمایا ولی میں پہچاننا ہوئے دیکھنا ہوئے ولی اللہ کا پیارا ہوئے پہلا دیکھو قرآن تے کنا عمل کرتا ہوئے حدیث مصطفیٰ تے کنا عمل کرتا ہوئے جنہ اللہ دے قرآن دے قریب ہوئے گا مصطفیٰ کریم دے فرمان دے قریب ہوئے گا انہ رب العالمین دے زیادہ قرب والا ہوئے گا اگلے جمعہ المبارک تے یہ تو ہی ایک میں اپنے موضوع کا آغاز کروں گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین